بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع العلیم۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی، اللہ مالک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ صحبوں اور ساتھیوں، انتہائی معززات، مکرمات، میری ماں بہنوں، بیٹیوں، آج 8 محرم ہے، 10 محرم نو سن 61 ہجری دی اندر ایک واقعہ پیش آیا ہے جس دا نام ہے واقعہ کرب و بلا، اور پیغمبر دے نواسے جگر گوشہ بطول اور فرزند علی المرتضی سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اونا دے خاندان نو، آل اہل بیت نو کربلا دے میدان دے اندر کوفیاں نے بلا کے فراڈ کر کے، دھوکا کر کے، دغا بازی کر کے انہاں دے خانوادے نو ذبح کر دیتا۔
پیغمبر دے دوویں نواسے حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہما اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نو انہاں نا بہت زیادہ پیار سی. اگر میں اس پیار دی لسٹ نو بیان کراں تے جمعے دی ٹائم بہت قلیل ہے تے مضمون کم از کم 2 جمعے اج بیان ہونے والا ہے. واقعہ کربلا رب نے قرآن چی بیان کر چھڑے ہے. واقعہ کربلا دا دوسرا عکس جڑا ہے نا وہ حضرت یوسف علیہ السلام دا قصہ ہے. حضرت یوسف دے قصے نو سامنے لے او قرآن کھول لو مین و ان اوویں ہی ہو رہا ہے جی میں یوسف دے پراواں نے یوسف نو کھوج سٹن تو بعد کیتا. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اور حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دے جگر گوشے اور میرے پیغمبر دے بھی دل دے چین میرے محبوب نو انہاں نا کنا پیار کنی محبت کنی عقیدت ہے. ذرا غور کیجئے محبت حسنین کریمین دا فائدہ بھی سن لو تے عظمت بھی سن لو. نبی دے ایک صحابی نے سیدنا حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے کسے ضرورت واسطے میں اللہ دے رسول دے کول گیا تے خدمت چ حاضر ہویا تے نبی علیہ السلام گھر تو باہر تشریف لے آئے تے آپ نے اتے ایک چادر لئی ہے تے چادر دے وچوں نہ کوئی ابری ابری چیز لگ دی ہے تے حضرت اسامہ کہندے نے میں جدو واپس ہون لگا نا تے میں گیا اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم درود پڑھیا کرو صلی اللہ بہار پیدا ہو جائے صلی اللہ علیہ وآلہ وسلم. محبوب جی اے چادر دے اندر کی ہے سجیوں کھبیوں چادر اٹھی ہے تے آقا علیہ السلام نے ایسرا کر کے چادر نو کھول دیتا ہے تے حضرت اسامہ کہندے نے سجی بغل چ حسن نے تے کھبی دے اندر میرا حسین تے نال آقا فرماندے نے الفاظ نوٹ کرو زبان نبوت دے. آقا فرماندے نے ہازان ابنایا وابنا ابنتی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. عرشاں والیا یہ دوویں میری بیٹی دے بیٹے نے یہ دوویں میری بیٹی دے بیٹے نے. اللہ میں انہاں نہ پیار کرنا وا اللہ تو ہی انہاں نہ پیار کر تے عرشاں والیا جیڑا انہاں حسن تے حسین نہ پیار کرے اللہ تو او دے نہ پیار کری. میں قربان جاواں میرے پیغمبر نے گالی مکا دیتی ہے اجے بھی سمجھ نہیں جے آئی تے میں تینوں ایک اور حدیث سنان لگاواں. اس حدیث دے راوی سید المحدثین حافظ الحدیث حضرت ابو ہریرہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں حسن نو وینا واں تے میری آنکھاں آنسواں نہ تر ہو جاندیاں نے کیونکہ اللہ دے رسول حسن دے نال بہت زیادہ پیار کر دے سن. مینوں اداواں یاد آ جاندیاں جدوں حسن میرے پیغمبر دی گوچ لے
لیٹ کے آپ دی داڑھی نہ کھیل دا سی مینوں ادا یاد آ جاندی جدوں آقا سجدے دے اندر جاندے نے تے حسن پیغمبر دی کمر تے چڑھ جاندے میرے پیغمبر سجدے تو اٹھ دے ہی نہیں جب تک نواسے اپنے آپ کمر تو تھلے لیندے نہیں اے محبت دیاں پینگاں ویکھ لے اے حبداری ویکھ لے اے دلداری ویکھ لے اے رواداری ویکھ لے کہ نواسیانا میرے پیغمبر نے کیویں پیار کیتا ہے آندے نے میرے آقا علیہ السلام اس طرح کر کے میں نبی پاک نہ جا رہا وہاں بازار دے اندر تے مسجد چاہ جاندے نے آندے نے او ننہ کدھر ہے او ننہ کدھر ہے مراد کی حسن کدھر ہے اللہ اکبر کبیرہ حسن آوندہ ہے حسن آوندے نے ابو ہریرہ کہندے نے میریاں اکھاں نے منظر ویکھیا کہ میرے پیغمبر دی گود دے اندر آن کے نبی دے سینے نہ چمڑ جاندے نے اے سینہ کیڑا لاہوریو علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک اے علم نشرح دا سینہ جدے نہ حسن چمبڑ گئے نے تے ادھر میرے وال ویکھو سارے گوڑے چھڑ دیو اس طرح کر کے نبی دے ہونٹاں دے اتے حسن نے اپنے ہونٹ رکھ دیتے نے تے آقا علیہ السلام فرماندے نے اللہم انی احبہ فاحبہ واحب من یحبہ اللہ تو جاننا میں محمد حسن نہ پیار کرنا وہاں اللہ تمہیں یہ دینا پیار کر تے جڑا حسن نہ پیار کرے اللہ تو دینا پیار کری اجے بھی سمجھ نہیں جے آئی تے میں ایک اور تھانو حدیث سنا دے وہاں اس حدیث دے راوی یعلا بن مرہ بیان کر دینے میں جگہ دے پیر نہ ایک دعوت واسطے جا رہا ایک گلی دے اندر ویکھیا حسین کھیڑ دینے پہ بچیاں دے نال آقا دی اچانک نگاہ پہ جاندی ہے تے میرے آقا حسین دے پیچھے دوڑنا شروع کر دیندے نے فتقدم النبی صلی اللہ علیہ وسلم امام القوم وبسط یدیہ فجعل الغلام فرمایا یفرہا ہنا وہا ہنا ویزاہقہ النبی نبی علیہ السلام تیزی نہ آگے ودے نے اپنے ہتھانو ایویں پھیلاندے نے حضرت حسین آؤندے نے میں قربان جاواں میرا حسین ٹہل دا ہوندا ہے تے آن کے نبی دے اسرا سینے نہ چمڑ جاندا ہے اللہ اکبر کبیرہ میرے نبی نے ایتھے ہاتھ رکھیا ہے ایک ایتھے رکھیا ہے اپنے ہونٹ حسین دے ہونٹاں تے رکھ دتے نے اے ویکھ لے محبت دا انداز تک لے تے نال کی آندے نے اللہ حسین منی وانا من حسین اللہ میں حسین دے وچوں حسین میرے وچوں اللہ میں حسین دے وچوں حسین میرے وچوں احب اللہ من احب حسینا حسین سبتم من الاسبات عرشاں والیا میں حسین نہ پیار کرنا اللہ تو یہ دینا پیار کر کیونکہ حسین نواسیاں دے وچوں میرا نواسا ہے اجے بھی سمجھ نہیں جے آئی تے میں ایک اور حدیث تھانو لگا سنان ذرا غور کرے آجے اس طرح کر کے حضرت ابو بکر صدیق کہہ دے رضی اللہ تعالی عنہ اس طرح کر کے نکل دینے عصر دی نماز پڑھا کے حضرت حسن رضی اللہ تعالی عنہ کھیل دینے پہ میرے صدیق نے حسن اپنے کندھیاں تے چک لیا اور تو صدیق نو گالا کٹنا لانتیا صدیق دے بارے چ بغض رکھنا ویکھ میرے علی نو صدیق نہ کنا پیار ہے اگلے جمعے چ انشاءاللہ میں دساں گا صدیق نہ علی نو کنا پیار ہے اور صدیق نو اہل بیت نہ کنا پیار ہے ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما نو پیار نہ ہو میرے بھائی ایسا کر کے حضرت ابو بکر صدیق کہہ دے رضی اللہ تعالی عنہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کول کھڑے نے تے علی نے حسن نو چک لیا
تے آندے نے بے ابی شبیہن بن نبی ولیس بی شبیب شبیہن بے علیین. صحیح بخاری دی حدیث نمبر 3542 ہے. آندے نے اور میرے ماں باپ قربان ہون حسن تیرے تو، میرے ماں باپ قربان ہون حسن تیرے تو. اوے حسن تو آمینہ دے لال نہ ملنا، حضرت علی نہ نہیں ملدا. حسن نو ویکھیا آمینہ دا لال یاد آ جاندا سی. حسن دا چہرہ نبی دے چہرے ورگا، حسین دا تھلے والا دھڑ جیڑا میرے آمینہ دے لال ورگا. نبی دے دعا نواسیاں دے اندر نبی دا پورا جسم نظر آ رہا ہے. اور میرے بھائی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جدو گل کئی، اوے علی حسن تیرے نہ نہیں ملدا، آمینہ دے لال نہ ملدا ہے. تے میرا علی گل سن کے مسکرائی جا رہا ہے. آ نظرہ غور کر، میں واقعہ پڑھیا حضرت عمر دے پیار دی گل کراں. عمر دی خلافت دا دور ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت حسین دا تکرار ہو گیا ہے. حسین آندے نے عبداللہ جنہ مرضی تو خلیفہ دا بیٹا بن، تیرا باپ 2.5 لاکھ مربع میل دا مالک ہے، لیکن گل سن لے ہے تے میرے باپ میرے نانے دا نوکر ہے، میرے نانے دا غلام ہے. حضرت عبداللہ بن عمر نو بڑا غصہ آیا ہے. آن کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے ابا جی اج حسین نے مینوں اے گل کہی ہے. فرمایا پترا چل میرے نال لے کے بیٹے نو حسین کو جاندے نے. حسین تسی اے گل کہی ہے کہ میں تیرا باپ میرے ابو دا غلام ہے، میرے نانے دا غلام ہے. ہاں جی میں کہی ہے. تے حضرت عمر آندے نے حسین بیٹا ایتھے لکھ دے کہ عمر میرے نانے دا غلام ہے. ایتھے لکھ دے کہ عمر میرے نانے دا غلام ہے. میں قبر چ جاواں گا، فرشتے حساب لین واسطے آؤں گے. فرمایا میرے کو حساب کیوں لیندے ہو، میں تے حسین دے نانے دا غلام ہاں. او میرے بھائی ویکھ لے، محبتاں ویکھ لے، عقیدت ویکھ لے، مودت ویکھ لے، محبت ویکھ لے، پیار ویکھ لے، رواداری ویکھ لے کنی ہے. میں قربان جاواں حضرت آقا علیہ السلام. آنا میں اگے چلا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے مسجد نبوی دے اندر حضرت آقا علیہ السلام نماز پڑھا رہے نے تے آقا دا سجدہ لمحہ ہو گیا ہے تے میں وینا کیا میں سجدہ کافی کیونکہ حسن تے حسین نبی دی کمر تے چڑھے نے اپنے آپ اتر دے نے. اللہ دے رسول سجدہ لمحہ ہو گیا ہے. آقا فرماندے نے حسن تے حسین میری کمر تے چڑھے سن. میں سجدے چو اٹھنا پسند نہیں کیتا کہ میں کیا میرے دوویں بیٹے میری کمر تے کھیڑ دینے پہ. میں قربان جاواں حضرت ابو ہریرہ نو آقا فرماندے نے ابو ہریرہ انہاں دعا نو انہاں دے گھر چھڈ کے آ. حضرت ابو ہریرہ آندے نے ایک نو میں ایس کندے نہ چک لینا دوجے نو ایس کندے نہ چک لینا. اللہ اکبر تے نیرا سی تے مدینے دیاں گلیاں بھی اوویں دیاں سن. تے ابو ہریرہ آندے نے او ہریرہ اپنی طاقت تو ود وزن چک لے آئی کتے ٹھڈا لگ گیا تو ڈگ پیا. حسن تے حسین نو چوٹاں آ گئیاں وہ پیغمبر دے دل تے چوٹاں ہون گئیاں. حضرت ابو ہریرہ آندے نے میں اسرا گلیے چڑھنا وا آسمان دے اتوں ایک بدلی چمک دی ہے وہ چمک اس وقت تک گلی چ رہندی ہے جب تک میں حسن تے حسین نو کر داخل نہیں کر لیا. بلکہ حدیث چاہتا ہے کہ چھڑی سی چھڑی ہے حضرت ابو ہریرہ دے کول چھڑی اسرا سیدھی کر دینے او دے وچوں لاٹ نکل پیندی ہے پوری گلی روشن ہو جاندی ہے.
اللہ اکبر کبیرہ او لوگو حسن تے حسین کون نے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اسی جا رہے ہیں اس طرح تے ویکھیا فاطمہ دے کروں رون دی آواز آوندی ہے پئی تے آقا علیہ السلام فرماندے نے بیٹے فاطمہ اے دوویں کیوں رو رہے نے ابا جی انہاں نو پیاس بڑی لگی ہے پانی گھر چوں مک گیا ہے تے بیرے زروان کنواں بڑی دور ہے پانی لے آندا نہیں گیا انہاں نو پیاس لگی ہے تے آقا فاطمہ دے دروازے دے اگے ہی بہ جاندے نے فرمایا حسن نو مینوں پھڑا ادھر میرے ول ویکھو حسن نو پھڑیا تے آمینہ دے لال نے اپنی زبان نبوت جڑی ہے حسن دے منہ چ پا دتی حسن چوس دے رہے سبحان سبحان پیاس بجھ گئی حسن نو پیچھے کیتا فرمایا حسین نو نہیں پھڑا حسین نو پھڑے پھر حسین دے منہ کی زبان پا دیتی ما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی اے زبان ہوئے جڑی اللہ دی وحی تو بغیر بول دی نہیں جس زبان کا ذکر اللہ نے قرآن میں حضرت حسین زبان نبوت چوستے رہے اور اس وقت تک چوستے رہے جب تک پیاس بجھ نہیں گئی اللہ اکبر کبیرہ تے حضرت حسین نے پیاس بجھائی زبان نبوت دے نال حضرت حسن نے پیاس بجھائی زبان نبوت دے نال پھر تینوں مننا پائے گا ان اللہ استفا آدم و نوحا و آنوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتا بعضها من بعض واللہ سمیع علیم میں قربان جاواں جے دوویں نواسے بیمار ہو جاندے نے جگاں دے پیر دم کر دے نے آندے نے اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامت ومن کل عین لامہ صحیح بخاری دی روایت ہے جگاں دے پیر اپنے نواسیاں نو ایک کلمے پڑھ کے دم کر دے اللہ شفا عطا کر دیں دے سبحان ایک حدیث اور یاد آئی میرے پیغمبر نے حسن نو موڈیاں تے چکیا تے ابو بکر آندے نے حسن تیری سواری کنی سونی ہے تے آقا فرماندے نے ابو بکر سواری سونی نہیں سوار بھی بڑا سونا میں کیا حسن تیری عظمت تو قربان جاواں نبی دی واری آئے تے نبی دی سواری بچپن دے اندر حلیمہ دی گدی بنے میرے آقا دی واری آئے معراج تے آقا جان تے سواری براق بنے ہجرت تے میرے آقا نکلن سواری صدیق بنے حسن تیری عظمت دے کیا کہنے تیری سواری آمینہ دلال بنے کون حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما ہن دوواں نواسیاں دی عظمت مسلم ہے کوئی دنیا دی طاقت انہاں نواسیاں دی عظمت فضیلت مرتبت اور شان دا انکار بھی نہیں کر سکتی مقابلہ بھی نہیں کر سکتی گل دی سمجھ آ رہی ہے ہن اگے چلنا حضرت حسنین کریمین ایک اور حدیث سن لو اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا نے فرمایا سی وَمَنْ أَبْغَزَهُمَا فَقَدْ أَبْغَزَنِي جنہیں حسن تے حسین نہ بغض رکھے ہے انہیں میں محمد نہ بغض رکھے ہے جنہیں حسن تے حسین نہ بغض رکھے ہے
انہیں میں محمد نہ بغض رکھے ہے آ نہ ذرا غور کر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اس طرح کر کے حضرت حسنین کریمین دے نال کنا پیار ہے آقا علیہ الصلوۃ جابر کہندے نے اس طرح کر کے حضرت حسین آ رہے نے من سرہ ان ينظر الى رجل من اہل الجنت فلینظر الى الحسین ابن علی حضرت جابر بیان کر دینے آندے نے میں وینا وا میں بڑا خوش ہونا اس بات تے آقا فرماندے نے جنتی ویکھنا اینو ویکھ لو حضرت جابر آندے نے میں اگے ہو کے جدوں میں وینا وا تے حضرت حسین نے جنہ دی جنت دا اعلان میرے پیغمبر نے زبان نبوت چو کر دیتا ہے ایک حدیث صحیح بخاری دی ہور سن لو اس طرح کر کے آقا منبر تے کھڑے نے اس طرح کر کے سامنے ہو حضرت حسن تے حسین آ رہے نے سرخ رنگ دی انہاں نے جبہ پایا تے جبہ پیراں دے اندر پیا لمکدا ہے اللہ اکبر کبیرہ جبہ پیراں دے اندر لمک رہا پیراں چ اڑ رہا مجمع دے وچوں دی حضرت حسن حسین آ رہے نے حسن کدی کھبے ڈگدا ہے کدی حسین سجے ڈگدا ہے میرے نبی حسن تے حسین دا گرنا وارا نہیں کھاتا لاہوریو مسجد نبوی دے اندر میرے نبی جمعہ پڑھا دے منبر تو تھلے آ گئے ہن میں تیری عدالت فیصلہ رکھنا چاہنا حسین دا گرنا نبی نو مسجد نبوی وارا نہیں کھاتا میرے حسین دا کٹنا کنے وارا کھائے آقا نیچے اترے حسن نو ایس کندے نہ لا لیا حسین نو ایس کندے نہ لا لیا تے منبر تے آگے کھڑے ہو گئے تے آندے میں انما اموالکم و اولادکم فتنہ او لوگوں مال تے اولاد فتنہ آنا میں تینوں کو قصہ کہانی نہیں سنا رہا میں تینوں واقعہ سنا رہا ہوں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے حسن حسین دیاں عظمتاں تے شانہ مقام اگر بیان کردہ رہا جمعہ دا ٹائم ایتھے ہی گزر جائے گا آنا میں کہ مظلوم کربلا والوی جانا ہے اس طرح کر کے حضرت علی رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جگاں دے پیر دے کول ہوندے نے تے آقا دیاں اکھاں چو آنسو نے میرے پیغمبر رو رہے نے فرمایا اللہ دے رسول کسے ناراضگی دی وجہ تو رو رہے ہو فرمایا نہیں فرمایا علی میرے کل جبریل آیا اجے ہونی اٹھ کے گیا انہیں منو دسیا تھوڑے نواسے حسین نو فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا حضرت عبداللہ بن عباس کہہ دے رضی اللہ تعالی عنہما بیان کر دینے ایک دن آقا علیہ السلام نو دوپہر دے ٹائم خواب آندا ہے خواب جو ویندے نے آندے نے میں ایک دن دوپہر نو خواب وینا وا جگاں دے پیر منو مل دے نے آپ دے وال بکھرے نے گردلود نے جی میں کٹا پیا ہوندا ہے آپ دے ہاتھ دے اندر ایک خون دی بوتل ہے جی دے اندر خون ہے میں پوچھنا وا میرے ماں باپ تھوڑے تو قربان ہون اللہ دے رسول اے بوتل دے اندر خون کا دے اللہ اکبر کبیرہ آقا فرماندے نے عبداللہ اے خون جیڑا حسین دے تے او دے ساتھیاں دے یعنی پیغمبر نے پہلے ہی دس دیتا ہے ایک وقت آئے گا فرات دے کنارے دے اتے میرے بیٹے میرے نواسے حسین نو ذبح کر دیتا جائے گا ام سلمہ فرماندیاں نے حسین بن علی موجود نے تے جگاں دے پیر حسین والویک کے روئی جا رہے نے فرمایا اللہ دے رسول اماں جی ام سلمہ کہہ دیا نے حسین والویک کے خوش ہونا چاہیے تسی رو رہے ہو فرمایا ام سلمہ ایک وقت آئے گا میری امت میرے اس نواسے نو قتل کر دوے گی اللہ آؤ ذرا غور کرو نا
حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفیاں نے لیٹر لکھنے شروع کر دیتے ہیں. ایک گل یاد رکھ لو، اے میرے کو کتاب الاحتجاج تبرسی کی کتاب ہے، ابی منصور احمد بن علی بن ابی طالب تبرسی ہے. یہ 6 ہجری کے اندر یہ عالم آیا، 6ویں ہجری چنے کتاب لکھی ہے جدا نام الاحتجاج. الاحتجاج جڑا حوالہ دین لگا پاکستان دے ذاکر نہیں، پوری کائنات دے ذاکر کٹھے ہو کے آ جان. اگر میرے حوالے نو غلط کر جان میں ممبر تے چڑھنا ہی چھڑ گیا. حضرت علی رضی اللہ تعالی عنہ نو مدینے تو کوفے کھڑنے والے کون سن؟ بولیے. کیونکہ دارالخلافہ تے مدینہ سی نا. حضرت ابو بکر دی خلافت بھی مدینے چ، عمر دی، عثمان دی، تے حضرت علی نو کیڑی مجبوری آئی کہ مدینہ چھڈ کے کوفے ٹر گئے؟ میرے علی ستائے انہاں لوگاں دے جنہاں حضرت عثمان نو شہید کیتا ہے. حضرت امیر معاویہ بن علی انہاں کو بدلہ دو، فرمایا میں اس پوزیشن چ نہیں، انہاں تنگ کر چھڈیا. کوفی آئے، علی مدینہ چھڑ دے کوفے آئے. حضرت علی نو کوفے چلا گئے، دارالخلافہ کوفے چلا گیا. انہاں کوفیاں نے حضرت علی نو شہید کیتا رضی اللہ تعالی عنہ. میں بھی توالت اور بحث نہیں جانا چاہتا، کبھی شان علی میں بیان کیتا پھر دسا. کوفی عبد الرحمن بن ملجم جنہیں حضرت حسین رضی اللہ حضرت علی نو شہید کیتا، کوفی دائی. حضرت حسن کی خلافت آئی، امیر معاویہ بھی وقت دے خلیفہ بنا. تو نبی علیہ السلام نے فرمایا سی نا میرا حسن سردار ہے، ایک وقت آئے گا دو عزیز قبیلیاں دی صلح کرائے. آپ نے فرمایا. حضرت حسن کی خلافت آئی، ایک حضرت حسن کہنے لگے میں سارا کچھ چھڈ کے امیر معاویہ کے ہاتھ بیعت کرنا چاہتا. انہاں خارجیاں نے حضرت حسن دے تھلیوں مسلح کھچ لیا، حضرت حسن نو ماریا، زہر دے کے شہید کیتا. حضرت حسن نو شہید کرنے والے کون نے؟ کوفی. حضرت علی نو شہید کرنے والے کون نے؟ بولو بولو، کوفی. انہاں کوفیاں نے ہن 18,000 خط لکھیا کنوں؟ حضرت حسین نے. تسی مکہ چھڈ کے کوفے آ گئے. کنے ہزار؟ جلاء العیون اٹھاؤ شیعہ دی موت پر کتاب، میں کسی حدیث کا حوالہ نہیں دے رہا. 18,000 خط، 1 2 4 نہیں 18,000. حضرت مسلم بن عقیل چچا زاد پائی نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آندے نے مسلم جا جا کے انہاں دا جائزہ لے کے آ. وہ لیٹر چو لکھ دینے پہ مسلم بن عقیل مکیوں نکل دینے جاندے نے کوفے دی اندر تے مسلم دے ہاتھ دے اتے 18,000 کوفیاں نے بیعت کی دیئے. تے مسلم بن عقیل کو خط لکھوا لیا ہے کہ حسین نو خط لکھ دے، کوفے دے حالات بڑے سازگار نے تے کوفی تھوڑے نہ بڑی محبت کر دینے. ایک کوفی شیعہ تھوڑے نہ بڑا پیار کر دینے. ادھروں لیٹر لے کے کوفے جو چل پیندا مکے دی طرف قاصد نکل پیندا تے اودوں کوفے دے گورنر نعمان بن بشیر نے تے پتہ لگدا شام دے اندر کہ کوفیاں نے مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لئی ہے تے ایتھوں دا گورنر تبدیل کر دیتا جاندا ہے. اے جڑا نواں گورنر آیا دا نام عبید اللہ بن زیاد ہے. اے آندا ہے مسلم میرے ہاتھ تے بیعت کر. مسلم آندے میں گردن تے کٹ سکدی ہے لیکن میں تیرے ہاتھ تے بیعت نہیں کر سکدا. اس ظالم نے مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے.
ادھروں قاصد مکے چ پہنچ جاتا ہے. حضرت حسین 72 آدمیاں دا قافلہ لے کے نکل پیندے نے. حضرت عبداللہ بن عباس آندے نے حسین نہ جائیں. عبداللہ بن عمر کہندے نے حسین بولو حسین نہ جائیں. حضرت ابو سعید خدری آندے نے حسین نہ جائیں. عبداللہ بن عمر آندے نے حسین میں تیری سواری دے اگے لمیا پہ جانا ہے, تو مکہ چھڑ کے کوفے نہ جا. او کوفیاں نے تیرے باپ نہ وفا نہیں کی تھی تے تیرے بھائی حسن نہ بھی وفا نہیں کی تھی, تو تیرے بھی وفادار نہیں ہو سکتے. میرے حسین نے اسرا کر کے او تھیلا جدے 18,000 کوفیاں دا خط سی او نال للیا, او نہ دے خط آئے نے, میں انہوں نے وکھاواں گا. تے صحابہ آندے نے حسین نہ جا. صحابی موڑ دے نے حسین باز نہیں آئے. نال بیویاں نے نال بچے بھی نے. میرا حسین نکلتا ہے, میرے نبی دا نواسا نکلتا ہے. چل دیاں اے جا رہے نے کتھے کوفے. جانا تے کوفے سی تے راہ دے اندر ہی ایک شاعر ملیا ہے جدا نام ہے فرازدق زدق. او دا نام ہے فرازدق, او دا نام ہے. تو شاعر ملتا ہے حسین کتھے جا رہے ہیں؟ میں کوفے جا رہے ہیں. حسین واپس ٹر جا, تیرے بھرا مسلم بن عقیل نو کوفیاں نے شہید کر دیتا تے نال او دے دوویں بچے بھی انہاں مار دیتے نے. ایک دا نام اون ہے, ایک دا نام محمد ہے. معصوم بچے. رات دا ٹائم ہے, ایک ٹیلے تے بیٹھے عبید اللہ بن زیاد دا سپاہی آیا. بچیوں تسی کون ہو بھائی؟ تے آندے نے اسی مسلم دے بچے ہاں, لا وارث سانو کوئی نہیں مکے پہنچان والا. کول امی بھی نہیں کول ابا بھی نہیں, سانو کوئی ویرن نہیں موڈیاں تے چان والا. حسین نہ جا. حضرت حسین واپسی دا ارادہ کر دے نے تے مسلم بن عقیل دے بھائی آتے نے, جناب ساڈا بھائی قتل کروا کے تے ہن واپس جا رہے ہو. حسین گاہ نو ٹر پیندے نے تے جانا تے کوفے وے, لیکن کربلا تے کوفے دا درمیانی فاصلہ 74 کلومیٹر ہے. کنے تے پھر کربلا کی رہ گئے؟ کربلا کیوں گے؟ نبی علیہ السلام نے فرمایا سی نا اللہم بارک لنا فی شامنا و یمننا, اللہ شام کے اندر تے یمن چ برکت پا دے. پھر دعا کی تھی اللہ شام تے یمن چ برکت پا دے. صحابی کہندا وا فی عراق نا, اللہ رسول عراق چ نہیں. آپ خاموش ہیں. پھر دعا کی تھی اللہم بارک لنا فی شامنا یمننا, اللہ شام تے یمن چ برکت پا دے. راوی آندا ہے صحابی کہندا فی عراقنا, اللہ رسول عراق دی دعا کیوں نہیں کر دے؟ آقا فرماندے نے ہنا کل زلازل والفتن ومنہا یتلو کرن الشیطان. اے جڑا عراق ہے ایتھے بڑے زلزلے اٹھن گے, بڑے فتنے اٹھن گے, اور ایتھوں ہی شیطان دا سنگ طلوع ہوئے گا. یہ فتنیاں دا مرکز ہے عراق. نبی علیہ السلام دے نواسے ہن کوفے نہیں جان دیتا, وہ بائی پاس ہو گئے. بائی پاس کا مطلب کی ہوتا ہے؟ ایک بندے نے جانا ہے کتھے گجرالے, تو ایتھوں چڑھے گا رنگ روڈ تے سیدھا کالا شکاکو جا کے اترے گا, تو انہوں وچوں دی پہنتی کی لوڑ. جانا کوفے میں, کوفے تو کربلا کنے بولو 74 کلومیٹر. تے پیدل کنی دیر دا سفر ہوئے گا؟
آخر سواریاں نے جانے کاراں تھوڑی. ویسے یوٹیوب تے میں ریسرچ کیتی ہے 1 گھنٹہ تے 1 منٹ دا سفر بنتا ہے کار تے پکی سڑک دے اوتے کوفے تو. ذرا غور کرو. پھر اوتھوں ہی کوفے تو دمشق تے دمشق تو شام، شام تو لبنان، یعنی شام تو اگے لبنان ہے، لبنان تو اگے دمشق ہے جتھے دارالخلافہ سی، جتھے یزید بیٹھا ہے. تو ہن سارا پہاڑا کدھر دے پاندے یزید دے. یزید جیڑا ہے یہ کوفے تو یہ حساب لا لو دمشق جیڑا ہے نا اوتھے جان واسطے 7-8 دن لگتے نے. بندہ اگر سواری تے جائے اونٹ وغیرہ تے جائے تے اوتھے جا کے ادو ہے کوئی ٹیلی فون تے ہے کوئی نہیں سی. یہ ہے سی بولو نہیں کوئی فون نہیں سی. قاصد جاندا سی، قاصد پیغام لے کے واپس آوندا سی. حیرانگی دی بات ہے کربلا دے میدان کے اندر حسین اور آل حسین نو شہید کیتا گیا ہے. دمشق کے اندر یزید نو اس بات کا علم نہیں. میں کوئی یزید کا دفاع نہیں کر رہا، لیکن گالا یزید نو کیوں؟ تبرہ یزید کا کیوں؟ یزید ایک بہانے حضرت امیر معاویہ کی ہدایت کرتا ہے. اصل ہدایت امیر معاویہ سے کی جاتی ہے کہ یزید ہوتا بیٹا ہے. اور لوگوں سن لو، پتے دی گل سن لو، دل دی تختی تے لکھ کے جا. اگر یزید اتنا برا سی، امیر معاویہ نے پرورش عامیہ نے لال کو پائی ہے. جڑے نبی دے تربیت یافتہ نے وہ شریعت نو اگے رکھ دے نے، اولاد نو اگے نہیں رکھ دے. اگر یہ نہیں بہنا یزید سی پھر امیر معاویہ نے مسرت تے کیوں بٹھایا؟ امیر معاویہ کاتب وحی نے اور یزید تابعی ہے، صحابی کا بیٹا ہے. نبی علیہ السلام نے فرمایا لا تمس النار مسلما رانی او لا مرانی. لوگوں جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا انہوں جہنم دی اگ چھوئے گی بھی نہیں، تے جنہیں میرے ویکھن والے نوں ویکھیا انہوں جہنم دی اگ نہیں. اٹیک یزید سے. میں کوئی یزید کا دفاع نہیں کر رہا. پھر سنو، یزید اور امام حسین کا مقابلہ کرنا یہ ویسے ہی حضرت حسین کی توہین ہے. اہل حدیث کا عقیدہ ہے 1000 یزید ہوئے امام حسین کی جوتی دی خاک کا مقابلہ نہیں کر سکتا. ساڈا عقیدہ ہے. کیوں سامنا کرتے ہو؟ کیوں مقابلہ کرتے ہو؟ ہائے حضرت امام احمد بن حنبل سب کا رحمت اللہ پوچھنے والے نے پوچھا امیر معاویہ کی عصمت سے آتا ہے کہ عمر بن عبد العزیز کی عصمت سے آتا ہے؟ امام احمد بن حنبل فرمان لگے او ایک تابعی دا مقابلہ، ایک امتی دا مقابلہ نبی دے صحابی نہ کر رہے ہیں. 100 عبد العزیز ہوئے امیر معاویہ کی عظمت کا مقابلہ نہیں کر سکتا. امیر معاویہ وہ شخصیت ہے جس واسطے نبی نے دعا مانگی تھی. امیر معاویہ ہوئے جنہیں پیغمبر کے سامنے بیٹھ کے نبی کو علم حاصل. تو امیر معاویہ نے عمر بن عبد العزیز کو اس طرح یزید کا مقابلہ حضرت حسین کا نہ کرو. حسین سے نبی کا نواسا ہے، پیغمبر دی گود چ کھیڑدا رہا. میرے نبی نے ہائے انہوں بڑے لاڈا نہ پالے، پیغمبر نے پرورش کی تھی. فاطمہ دا بیٹا ہے، علی دا بیٹا ہے. ہائے ہائے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چلدے چلدے کربلا دے میدان تے پہنچ جاندے نے تے حضرت حسین کہندے نے اوے کوفیو میریاں 3 شرطاں نے. پہلی شرط ہے کہ منو تسی ڈائریکٹ جان دیو دمشق دے اندر یزید دے کول
میں اپنا ہاتھ جیڑا ہے او یزید دے ہاتھ چ دینا چاہنا وا۔ اے ویکھ لو میں حوالہ بھی لے کے آیا، اے تابی نے بلال بن اصاف سکا تابی نے اندنے حسین شام تو جدو یزید بن معاویہ بن ابی سفیان دی طرف جا رہے نے تے کربلا دے مقام دے اتے عمر بن سعد، کسے نے عمر بن سعد، شمر بن ذل جوشن، حسین بن نمیر وغیرہم دا لشکر ملدا ہے تے امام حسین آندے نے رضی اللہ تعالیٰ عنہ، اوے عمر اوے عمر مینوں ڈائریکٹ جان دے یزید دے کول، میں جا کے یزید دے ہاتھ دے اتے بیعت کرنا چاہنا وا، آنا میں بیعت کرنا چاہنا۔ تے اگوں جواب دیندا ہے اسی تینوں یزید کو جان نہیں دینا، اگر تو ایتھوں بچ کے نکل گیا پھر ساڈی خیر نہیں۔ ذرا غور کرو، کتاب جمل من انصاب الاشراف للبلازری دی ہے، سند بھی ایدی ٹھیک ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ایتھوں پتا چلدا ہے کہ یزید دی خلافت دے اتے میرے حسین نو اعتماد سی، جڑا کہا کہ میں حسین دے ہاتھ وچ اپنا ہاتھ دینا چاہنا، تے پچھوں پیغام آندا ہے کوفے چوں حسین بچ کے نہ پائے، تے دوجی شرطے وے کوفیو مینوں واپس مکے جان دیو، فرمایا اے بھی نہیں ہو سکدا، تے تیجی شرطے وے مینوں سرحدات تے جا کے لڑن دیو کافران دے نال، میں لڑدا لڑدا شہید ہو جاواں گا۔ فرمایا اے بھی نہیں، اللہ اکبر کبیرہ۔ اگے آئیے نا، کربلا دا میدان ہے تے ایسرا کر کے خیمہ لگا ہے، تے میں تینوں حوالہ دینا چاہنا وا مکتبہ اہل البیت دا، اہل البیت الاسلامیہ، اے شیعہ دا مکتبہ ہے تے شیعہ دی کتب دا حوالہ ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے خیمے لگ جاندے نے کربلا دے میدان، کرب تے بلا مصیبتیں ہی مصیبتاں نے، دکھ ہی دکھ نے، پریشانیاں ہی پریشانیاں نے۔ ہن میں تینوں ایک ایسا حوالہ تے حضرت امام حسین دے ڈائریکٹ الفاظ شیعہ کتب تے حوالے نہ سنان لگا وا، حوالہ سن لو تے ذہن دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ۔ راوی کہندا فَإِذَا شَيْخٌ يَقْرَأُ الْقُرْآنَ، آندا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے خیمے چ بیٹھ کے قرآن دی تلاوت میں کردے نے، وَقَالَ الدَّمُوعُ تَسِيلُ عَلَىٰ خَدَّيْهِ وَلَحِيَتَيْهِ، فرمایا حضرت حسین دے آنسو ایتھوں ڈگ دے نے تے داڑھی تے گرن دے نے، تے راوی آندا قال قلت بے ابی و امی، حسین میرے ماں باپ تیرے تو قربان ہون، من انزلک بہذا البلاد والفلا والفلاتی، اے جنگل بیابان دے اندر تینوں کون لے کے آیا ہے، جنگل بیابان دے اندر تینوں کنے بلایا ہے، اے جنگل دے اندر سنے بچیاں ہی لے کے۔ ایتھے گل ایک ہور بھی نوٹ کر لو، حسین تے لڑائی دا ارادہ نہیں، اگر لڑن دا ارادہ ہوندا تے اپنے بیوی بچیاں نو نال لے کے میرا حسین کدی بھی نہ جاندا۔ میرے حسین دی لڑائی دا ارادہ، اوچی بولو، لڑائی دا ارادہ نہیں، تے حضرت حسین انہوں جواب دیندے میں آندہ والفلات اللتی لیس بہا احدن، کوئی ایتھے بندہ بشر نہیں، کوئی دکان نہیں، کوئی مکان نہیں۔ حسین جنگل بیابان چان کے ڈیرے لالے نہیں، تے حضرت حسین کی آندے نے، حسین دا الفاظ سن لو، فقال حاضی کتب اہل الکوفہ الیہ ولا اراہم الا قاتلیہ، فرمایا سن لے اے میرے کو کوفیاں دا 18,000 خاتے، اے کوفیاں دے خط منو ایتھے لے کے آئے نے، تے ولا اراہم الا قاتلیہ، ہن منو یقین ہو گیا اے نہ منو زندہ چھڑنا نہیں۔ فَإِذَا فَعَلُوا ذَلِكَ، اگر انہوں نے ایوے کیتا منو شہید کیتا،
لم یدعو للہ حرمتن الا انتہکوہا. پھر سن لے ایک قیامت تک کسے حرام چیز نو حرام نہیں سمجھن گے. میرے بھائی اجے بھی سمجھ نہیں آئی. میدان کربلا دا سب تو پہلے جنہیں جامع شہادت نوش کیتا کون ہے؟ حضرت ابو بکر بن علی ہے، پھر عمر بن علی ہے، عثمان بن علی ہے. چوتھے نمبر تے جڑا شہید ہویا تیریاں 11 کتاباں دا حوالہ. رب کبریا دی قسم ہے جو کوئی دنیا دا ذاکر ایران دا ذاکر میں منبر تے چڑھ کے قرآن اگے رکھ کے کہہ رہے ہیں اس حوالے نو غلط کر جائے یوسف مسروری اپنے باپ دا نہیں اس ذاکر نو گاڑی انعام چ نہ دے دے. تیریاں 11 کتاباں دا حوالہ 12ویں کتاب بھی غائب ہے، تیرا 12واں ایمان بھی غائب ہے. سب تو پہلے کربلا جنہیں جان دیتی ہے وہ ابو بکر بن علی ہے جنہیں دوجے نمبر تے شہید ہویا. عمر بن علی ہے جڑا تیسرے نمبر تے شہید ہویا. عثمان بن علی ہے جڑا چوتھے نمبر تے شہید ہویا. ابو بکر بن حسن ہے جڑا 5ویں نمبر تے شہید ہویا. عمر بن حسن ہے جڑا 6 نمبر تے شہید ہویا. عثمان بن حسن ہے جڑا 7ویں نمبر تے شہید ہویا. ابو بکر بن حسین ہے، عمر بن حسین ہے، عثمان بن حسین ہے. کربلا دے شہداء دا ذکر کرنا ہے، ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کرتا؟ کیوں نہیں کرتا شہداء کربلا کے نام ذکر؟ واقعہ کربلا دی آڑ لے کے گالیاں ابو بکر و عمر عثمان حیران کی اس بات. سنو میدان کربلا دے اندر چھوٹا جہا بچہ ہے علی اصغر سکہ سند دے مطابق ایسا کر کے حضرت حسین نے چکے کربلا کے میدان کے سامنے کہنے لگے کوفیو او کوفیو ساڈا تے قصور ہے اس بچے دا کی قصور. ایک کوفی نے اینو تے پانی دے دیو، ایک کوفی نے تیر ماریا سیدھا بچے دی حلق چ وج گیا. تیر پٹیا خون دی تیری چل دی ہے. حسین میں اسرا خون اپنی تلی تے لیا تانو سٹ کے آندے نے اللہ حسین دی آخری نشانی سی وہ بھی تیرے راج قربان کر دیتی ہے. میں قربان جاواں حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نے میرے نبی دا نواسا ہوندا شیر خدا ہوندا تے انہاں نو 34 زخم تلواراں تے لگ دے نے تے 32 زخم نیزیاں دے نے 82 زخم لگ دے نے تے میرا حسین کربلا دے میدان چ ڈگ پیندا. پیر زینب دی گود خالی ہو گئی، پیار دین والا کوئی نہیں رہا. تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اپنے خیمے دیاں بیبیاں نو آندے نے او بیبیو گل تے آن نہ سن لو تے حسین دی وصیت تے عمل کرنا جے. حسین دے جان تو بعد تساں پٹنا نہیں، تساں کٹنا نہیں، اپنے رخسار نہیں پٹنے بلکہ صبر کرنا ہے. ایویں صبر کرنا ہے جی میں فاطمہ نے اپنے ابے دی وفات تے صبر کر کے وخایا سی. اللہ اکبر کبیرہ تیری جلاء العیون چ لکھیا ہے، بہار الانوار چ لکھیا ہے، منتہی الاعمال چ لکھیا ہے. آ نظرہ غور کر 8 محرم ہے، 10 محرم دا دن ہے، ہفتے دا دن ہے، بعد نے لکھیا سوار دا دن ہے. اللہ اکبر کبیرہ. بعض آندے نے پانی بند کر دیتا گیا تے ایک ذاکر آندا ہے کربلا دے میدان چ سکینہ دی شادی ہوئی ہے، اوتھے مہندیاں کھولیاں گئیاں
میں کیا گپ مارنا جھوٹ بولنا سالما آنا پانی پین واسطے تے لبدا نہیں سی مہندیاں کھولن واسطے کتھوں لب گیا تے نالے آندے نے محرم چ شادی کرنا حرام ہے آندے نے کہ نہیں وہ بولو تے صحیح اسی آنے محرم چ شادی کرنا کوئی حرام فاطمہ دی شادی حضرت علی نے محرم چ ہوئی ہے جاؤ جے فاطمہ دی شادی محرم چلی نہ ہو سکتی ہے تے تیری میری بہن اور بیٹی دی شادی نہیں ہو سکتی بولیے نبی نے حضرت صفیہ کا نکاح محرم چ نہیں تھا آقا نے خود نکاح محرم چ نہیں تھا محرم چ شادی کرنا کوئی گناہ وہ بولو کوئی گناہ میں اپنے بیٹے دا نکاح عتیق دا نکاح محرم چ کیتا کوئی گناہ نہیں محرم چ شادی کرنی ہے اونچی بولو محرم چ شادی کرنی ہے کوئی گناہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کر دیتا جاندا ہے تے ہن میں تینوں حسین دے قاتل دا نام لگاں دسن اے الموجم الکبیر میرے ہاتھ چ ایدی جلد نمبر 3-2 ہے اے ویکھ لے حدثنا محمد بن عثمان بن ابی شیبہ حدثنا فرات بن محبوب حدثنا ابو بکر بن ایاس حدثنی اسلم المنکری قال دخلت علی الحجاج فدخل سنان بن انس قاتل الحسین فاذا شیخ آدم فیہ الناون طویل الانف فی وجہہ یرس فاوقف بحیال للحجاج فنظر الیہ الحجاج فقال انت قتلت الحسین قال نعم قال وکیف صنعت به قال دامته بالرمح وحبرته بالسيف حبرا فقال له الحجاج اما انکما لن تجتمع فی دار حضرت حجاج بن یوسف ایک صفاق آدمی سی شہید کرنے والا صحابہ نو ظالم آدمی ہے ایدی عدالت دے اندر ایک بندہ پیش کیتا جاندا ہے جدا نا سنان بن انس ہے تے حجاج کہندا ہے قاتل الحسین حضرت حسین دا قاتل ہے سنان بن انس تے جدو سامنے آیا اینے داری نو مہندی لائی ہے لال رنگ دی تے ایدہ لمبا جہا نک ہے تے چہرہ ایدہ بھار ہے تے جدو حجاج دے سامنے آیا حجاج نے دے ول ویکھیا تے آندا انت قتلت الحسین او حسین نو قتل تو کیتا ہے آندا ہاں فرمایا کیویں قتل کیتا صحیح اے میں نیزے مارے سن تلواراں دے وار کیتے سن تے حجاج پیٹ اٹھدا ہے آندا گل سن لے انکما لن تجتمع فی دارن اور گل دھیان نہ سن لے جتھے نبی دے نواسے نے جانا ہے اوتھے نال تو نہیں جا سکدا نبی دا نواسا جنت جائے گا تیر تو وڈا ظالم کون ہے کہ تو نبی دے نواسے کو شہید ہے تو اچھے داخل نہیں ہو سکتا جتھے نبی دا نواسا تیر تو بڑا ظالم ہے حضرت حسین دا سر پا کے کوفے دے اندر عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا گیا اور میدان کربلا دا ٹائم کو مک جاندہ ہے میرا مضمون کافی تشنا رہ جاندہ ہے اے فاطمہ تو سغرا ایک کون ہے حسین دی بیٹی ہے اے تبرسی دی احتجاج میرے ہاتھ دے اندر ہے اے شیعہ دی کتاب 6 ہجری چ لکھی گئی ہے فاطمہ تو سغرا حسین دی بیٹی ہے تے میدان کربلا دے اندر اے نکل دیاں نے اپنے خیمے چو آندیاں نے یا اہل الکوفہ یا اہل المکر والقدر والخیلائے انا انا اہل بیت ابتلان اللہ او فراڈیو او دھوکے بازو او کوفیو فراڈیو فاطمہ بنت حسین آندی فراڈیو کوفیو دھوکے بازو دگا بازو
اور اہل بیت نو سانو ازمائشاں چ پان والے ہو، ساڈی وجہ تو تسی ازمائشاں چ پئے ہو، لیکن ساڈی ازمائش جڑی ہے وہ بالکل ٹھیک ہے، وہ نیکی ہے ساڈی ازمائش دے اندر، تے اسی او خاندان جڑا علم دا خاندان ہے، وجعل علمہ عندنا وفہمہ لدینا، اللہ نے سانو علم بھی دتا ہے تے فہم بھی دتا ہے، اللہ نے سانو فضیلت بھی دیتی ہے نبی دی وجہ تو کہ نبی دے اہل بیت تے اللہ نے سانو ساری مخلوق دے اتے افضل بنایا ہے، فرمایا فَكَذَّبْتُمُونَا وَكَفَّرْتُمُونَا، تسی سانو جٹلایا بھی ہے تے سانو تسا کافر سمجھیا بھی ہے۔ اوے کوفیو کافرو بےایمانو، تسی ساڈے نال لڑنا، وَرَأَيْتُمْ قِتَالَنَا، حلالن ساڈے نال لڑنا تسی حلال سمجھیا جائز سمجھیا، وَأَمْوَالُنَا نُهْبًا، تے ساڈے مال نو لٹنا حلال سمجھیا تے تسا سانو سمجھیا اسی کسے ترک دی اولاد ہاں، تسا سانو سمجھیا کسے قابل چو اسی آئے ہاں، لیکن گل سن لو او کوفیو لا یوفیو، قیامت تک تسی میں پٹ دئی رہو، رون دئی رہو، اپنے رخساراں نو پٹ دے رہو، اللہ اکبر، تسی سانو قتل کر کے فرمایا گل اگے سنن والی ہے، قرۃ بذالک اعینکم، تسا اپنی آنکھاں نو ٹھنڈا کر لیا ہے، وفرحت بہ قلوبکم، اپنے دلاں نو خوش کر لیا ہے، خانوات حسین نو کٹ کے، خانوات حسین سے ظلم کر کے اگے آ گئی ہے زینب بنت علی ہے، اے حضرت حسین دی بہن زینب جنہوں میرے حسین نے کیا سی زینب میرے تو بعد پٹنا، او بولو سینہ کو بھی کرنا نہیں، تے اے جدوں خیمے چو باہر آؤندیاں نے ایک زین العابدین جنہوں علی بن ابی طالب دا بیٹا کیا جاندہ ہے، اللہ اکبر، زین العابدین کنیت مشہور ہوئے نے، انہوں نے بیمار کربلا بھی کیا جاندہ ہے، تے ویندے نے کوفی رون ڈائے میں پٹن ڈائے میں، تے زین العابدین کی اندر بے صوت سعید وقت نہیں قتل اللہ، بیماری دی وجہ تو آواز آستہ نکل دی ہی اچھی نہیں بول سکتی، تے اندر اِنَّا هَؤُلَاءِ يَبْكُونَ عَلَيْنَا فَمَنْ قَتَلَنَا غَيْرُهُمْ، اے روندے نے پھر سانو دسو ساڈا قاتل کون ہے، وَجَاءَهُمْ عِشَاءً يَبْكُونَ، یوسف نو کھوج سٹر والے آپ تے سر تے باواں رکھ کے بین پان والے آپ، اے بھی امام حسین نو بلان والے آپ، خط لکھن والے آپ، اعتماد چ لیاون والے آپ، تے کربلا دے میدان چ حسین نو شہید کر کے بعد چ پٹن والے بھی آپ، زین العابدین آندے نے اور کوفیو تسی روندے ہو پھر سانو مارن والا کون ہے، زینب آندیاں نے فاومت زینب بنت علی ابن ابی طالب، حضرت علی دی بیٹی زینب آندی ہے تے آندی ہے یا اہل الکوفہ یا اہل القتل او فراڈیو والغدر او غدارو والقتل او ذلیلو او بےایمانو فلا رکعت الابرات ولا حدات الزفرات، او جھوٹے رون والے ہو، جھوٹیاں تعریفاں کرن والے ہو، میں زینب دی تواڈے واسطے بد دعا ہے، بد دعا کی ہے تسی قیامت تک پٹ دے رہو، فتاسن تاسن، تسی ہلاک ہو جاؤ، ذلیل ہو، نقصن نقصن، تواڈے سر بے شرمی دی وجہ تو جھک جان، لقد خواب السائیو، تواڈیاں محنتاں اللہ برباد کرے، وَتَبَّتِ الْعَیدی، اللہ تواڈے ہتھاں نو توڑ دے، وَخَاسِرَتِ الصَّفْقَةُ، فرمایا تسی نجائز اپنیاں تعریفاں کر دے ہو، فرمایا وَيُوتَمْ بِغَضَبٍ مِّنَ اللَّهِ وَضُرِبَتْ عَلَيْكُمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ، اے الفاظ قرآن چلا نے یہودیاں واسطے استعمال کیتے نے،
تے بی بی زینب نے کربلا دے میدان چ کوفیاں واسطے استعمال کیتے اللہ تھوڑے تے ذلت مسلط کر دے اللہ تھوڑے تے مسکینی مسلط کر دے اللہ دنیا ہی تسی ذلیل ہو کے مرو تے دوجی گل ہے قیامت تک روندے پٹدے ہی رہو زین العابدین ایوہ الناس من عرفنی فقد عرفنی لوگوں منو جان لو جڑا نہیں جانتا وہ بھی جان میں کون میں زین العابدین اللہ میں حسین دا بیٹا زین وہ بولو تے صحیح زین العابدین انہاں بھی اگے الفاظ ہی استعمال کیتے عبارت بڑی لمبی ہے اے سامنے میں ساری ہیڈرنگ کیتی ہوتے عبارت تے بہت لمبی بڑا خطاب انہوں نے کیتا لیکن انہوں نے کیا وَخَدَاتُمُوهُ وَعَطَيْتُمُوهُ اور دھوکے بازو فراڈیو ہی ہاتا دفع ہو جاؤ ایوہ الغدرتو غدارو المکرتو مکارو ہبلا بینک و بین شہواتی انفسکم تسی تے او لانتی ہو جنہاں اپنی خواہشات نو پوریا کرنے واسطے نبی دے قبیلے اہل بیت نو تسا شہید کر دیتا تسا یہ سمجھے اے نبی دا خان والا ساکیلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ساکیلا ابی و بنی و ابی و جدی و شکلہا ذمی حضرت زین العابدین نے لمبی گل کی تھی فرمایا تسی فراڈیو دھوکے بازو انہیاں قسماں نہ کھاؤ تو جھوٹیاں قسماں چک کے حسین نو ایتھے بلایا حضرت حسین دا سر پیش کیتا گیا ہے عبید اللہ بن زیاد کے سامنے بخاری کی روایت ہے حسین دے اینا ہوٹاں دے اوتے نا یہ سوٹیاں ماردا ہے تے نبی دا ایک بڈھا صحابی ہے حضرت انس کول کھڑے نے آندے نے عبید اللہ بن زیاد اینا ہوٹاں تے سوٹیاں نہ مار جنہ ہوٹاں نو آمینہ دا لال چومدا رہے اینا ہوٹاں نو نبی موج پا کے چوسیا کردا سی اینا ہوٹاں تے سوٹیاں نہ مار اینا ہوٹاں نو آمینہ دا لال چومیا کردا سی میرا نبی اینا ہوٹاں تے بوسے دیا کردا سی اوے ظالماں اے پھر عبید اللہ بن زیاد نے حسین دی گستاخی کی دی ہے جدو اے مرد ہے عبید اللہ بن زیاد اے دے کن ایتھوں نک دی نتھلی را سپ اندر ورد ہے کدی باہر آندا ہے کدی اندر ورد ہے اینو صدا ملی ہے ایک نے کوفی نے حضرت حسین نو گالی دیتی اللہ نے انہوں انیا کر دیتا ہے او لوگو حسین دی گستاخی کرنا حسین نواسہ رسول دی بے ادبی کرنا یہ بہت بڑا گناہ ہے صحابی دی بے ادبی کرنا بہت بڑا گناہ ہے حضرت حسین دا سر تھال چپا کے بعد کئی دنوں تھے دفن کر دیتا گیا ہے یہ یزید دے اندر زین العابدین اپنیاں بیویاں بچیاں سارے نو لے کے خانوادے نو لے کے یزید کو پہنچ دے تے جدوں یزید کو پہنچیا اے تیری کتاب ہے یزید کی آندا ہے اے حوالہ میرے سامنے میں الاحتجاج دے اندر 367 نمبر صفحہ یزید نو جا کے ملتا ہے کہ یزید آندا ہے اور لعنت کرے ابن مرجانہ اللہ تیرے تے ابن مرجانہ عبید اللہ تیرے تے اللہ لعنت کرے فواللہ ما امرتو بقتل ابی کا میں تے حکم ہی نہیں سی دیتا کہ حسین آئے زین العابدین تیرا باپ آئے تے انہوں قتل کر دئی میں تے حکم ہی نہیں دیتا ولو کنت متولی اللہ قاتلہو ما قتلتہو اگر میں قتل دا حکم دیندہ دے پھر میں آپ جا کے لڑدا اس واسطے میں عبید اللہ بن زیاد نو قتل دا حکم نہیں دیتا یہ چند دن دمشق دے اندر رہی دے نے انہاں نو سواریاں دتیاں گئیاں انہاں نہ چنگا سلوک کیتا جاندا ہے تے انہاں نو واپس مدینے دے اندر پہنچایا جاندا ہے اے واقعہ کربو بلا ہے حسین سبق دے کے گئے نے او تیر اوندے اون نماز چھڈنی بولو تلواراں دے ماراں تھلے بھی حسین نے نماز چھڈی بولو میرا حسین نماز کربلا تے میدان چ نہیں چھڑدا آپ دے خانوادے نے نہیں چھڑی تے سبق دے گئے نے اور جابراں دے سامنے اپنی گردن نو جھکانا نہیں اس واسطے میرے بھائیو اللہ قیامت دے دن حسن حسین کا ساتھ نصیب فرمائے اور سانو صحیح معنی کتاب و سنت دا تابعدار بنائے وآخر دعوانا